پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ایک پاسے جمہوری ملک ہونا دا اچا دعویٰ کردا ہے، لیکن دوے پاسے خود جمہوریت دی جڑاں کپڑاں وچ مصروف ہے۔ ویسے تے ہندوستان وچ 1947 تھی مسلماناں اور دوئی اقلیتاں دے حقوق پامال کیتے گئے، لیکن 2014 وچ فسطائی مودی دے وزیر اعظم بننا تھی بعد ہندوستان بھی سیاسی اور شہری آزادیاں دا تے جنازہ ہی کر دیتا گیا ہے۔ مودی حکومت دے غیر جمہوری اقدامات سن نام نہاد جمہوری ہندوستان دا اصل چہرہ پوری دنیا وچ بے نقاب کر دیتا ہے۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ بھارت وچ جمہوریت دے روپ وچ آمریت ہے۔ یہی وجہ ہے کہ مسلمان اور دوئی اقلیتی برادریاں دے خلاف ظلم و جبر، ناانصافی، حسد، کدورت، نفرت جڑی ہے اس پہ تیڑا تیڑا بادہ ہو رہا ہے۔ اس کے علاوہ میڈیا دی سینسرشپ اور سول سوسائٹی دے اداریاں اتے جبر مودی حکومت دی آمریت دا بین ثبوت ہے۔ مسلم مخالف قوانین دا نفاذ، سیاسی اختلاف رائے دے خلاف بغاوت دے قانون ہندوستان میں جمہوریت دے زوال دی واضح مثال ہیں۔ جدوں ہندوستان بھی عدالتی آزادی دی گل کی جو لے تے او قصہ پارینہ ہی بن چکی ہے۔ صرف عدلیہ ہی نہیں بلکہ مودی حکومت دا ہر ادارہ ہی ہندوتوا دے نظریے اتے عمل پیرا ہے۔ انسانی حقوق دے ان کارکناں دی ہندوستان وچ کوئی جگہ نہیں جڑے مودی حکومت دے جبر دے خلاف آواز چینن۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ قتل و غارت گری، تاحد نگاہ بے نام و نشان قبرستان، اجتماعی عصمت دری، اغوا، بدترین تشدد بھارت دی نام نہاد جمہوریت دے متھے اتے ایک بدنما داغ ہے۔ بھارت سن کشمیریاں دی رائے شماری دے ذریعے اپنی سیاسی مستقبل دے انتخابات دے جمہوری حق تھی مسلسل انکار کر کے اپنے آپ کو ایک جعلی جمہوریت ہونے دا ثبوت پیش کیتا ہے۔